نماز کنے بجے پڑھ رہے ہو؟ ٹھیک ہو گیا ماشاءاللہ، پھر تو اسی ٹائم نال ہی الحمدللہ فارغ ہو گیا۔ باہر کیف اللہ اکبر۔ میرے حمزہ بھائی کہہ رہے سن بار بار کہنے کر سب لوری لازمی سنایا جے، لوری لازمی سنایا جے۔ اللہ پاک تواڈے سارے دے ذوق دے اندر برکت فرمائے، اللہ تواڈی جناب محبت دے اندر برکت فرمائے، اللہ محبت قبول و منظور فرمائے۔ لو جناب لوری دے اشعار تو بعد میں دعا کرنا تے کوئی ساتھی دعا تو بغیر نہ جاوے تے پھر نماز پڑھنے تے پروگرام میں اختتام تے پہنچائیے۔ دن دی سی لوری سی ماں جھولا جھلا کے، دعا ہی کرا دینی بہتر۔ حمزہ بھائی دعا بہتر ہے، اگر لوری سننا چاہتے ہوندے تو سبحان اللہ دا کھڑکار پہ جانا سی، لیکن سارے جناب ہاں جی اچھا جی چلو جناب لے ہون جتھے تہاڈی بریک لگ گئی نال ہی میری بھی بریک ہو جانی جے۔ لو ہن ذرا جناب ذرا توجہ نال بیٹھیا جے، اللہ محبت قبول فرمائے۔ دن دی سی لوری سی ماں جھولا جھلا کے، ہاں ماشاءاللہ اب کچھ نہ کچھ تے ہونا چاہیے، ورنہ سی سکی لوری سنائی دی نہیں۔ چلو سبحان اللہ ناڑی تے جناب سن لو، اللہ اکبر اللہ اللہ۔ جی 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 تبدیلی جی آگئی نا تاں کر کے جی میرے ویر توجہ فرمایا جے۔ میرے استادہ نے اس طرح عرضہ لگائیاں کہ دن دی سی لوری سی ماں جھولا جھلا کے، یا ربی اب کے لانا، یا ربی یا ربی یا ربی اب کے لانا، محمد فرما کے جھولا جھلاندی نالے منگ دی دعاواں، جھولا جھلاندی آ دیکھو گلی لوری سننے لگے، اللہ اکبر۔ جناب دن دی سی لوری سی ماں جھولا جھلا کے، جھولا جھلاندی نالے منگ دی دعاواں، اللہ اللہ دے نام لکھ دے میریاں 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 ساواں، مانے جوانی لمبی عمر وچ پا کے، دن دی سی لوری سی ماں جھولا جھلا کے۔ ماشاءاللہ ماشاءاللہ اللہ پاک تہاڈی محبت قبول و منظور فرمائے۔ جی جی میرے ویر توجہ فرمایا جے نا، اللہ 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 مانے جوانی لمبی عمر پا کے، دن دی سی لوری سی ماں جھولا جھلا کے، بھیڑا جھلاون جھولے ویرے نہیں سج دے، بھیڑا نو ویر کلنے پیارے نہیں لگ دے، شیما دا پیار دساں ذرا لوری سنا کے، کیوں جی لیاقت بھائی شیما دا پیار دساں ذرا لوری سنا کے، او کیویں جناب یا ربی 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 یا ربی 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 یا ربی اب قیلانا محمد فرما کے۔ حضرت شیما جناب اپنے ویر محمد صلی اللہ علیہ وسلم نو چک لیندیاں نے تے کلیجے نال لگا لیندیاں نے، کہندیاں کی نے نا اللہ اکبر اللہ اللہ اللہ، عربی زبان دے جملے بول دیندیاں نے، کہندیاں نے ھذا اخلی لم تلدہ امی، کہندیاں کینے نا میرا اے ویر مینوں، نالے پیارے نبی نو جناب سینے نال چمٹایا، نال آندیاں نے میرا اے ویر مینوں بڑا ہی پیارا اے، میرا اے ویر مینوں بڑا ہی بڑا ہی بڑا ہی پیارا اے، بھاویں نہ مانے جمیا بھاویں نہ مانے جمیا پر تاویں ہمارا اے، کھچ دی ڈوری ویرا کدی جھولے وچ پا کے، دن دی سی لوری سی ماں ولیس من نسل الابی وعمی، عربی زبان ہے عربی زبان، اللہ اکبر۔ کہندیاں کینے نا نسلوں نہ چاچے بابے شک نہ کائی، اسی تے تامی جندڑی اے دے نڑ لائی، لٹ لئی پیار لٹ لئی خدائی پیار اے دے نڑ پا کے، دن دی سی لوری سی ماں جھولا جھلا کے۔ اگے ہن حضرت شیما اپنے ویرے نو کلیجے نال لا دیاں نے تے جناب گھروں باہر نکل دیاں نے نا، ادھروں
آسمانہ دا سورج بھی جناب طلوع ہونا ہوندا ہے نا، سورج طلوع ہو رہا ہے نا، ادھر حضرت شیما میرے نبی علیہ السلام دی رضائی بہن اپنے ویر محمد نو لے کر کے نکل دیاں نے تے جناب استاد جی فرماندے نے میں جوڑیا سی نا، استاد جی فرماندے نے کہ میں تے اس طرح دا جملہ پہلے لے آندا، میں آکھیا جناب حضرت شیما اپنے ویرے نو میں جناب تشبیہ دیندیاں نظر آ رہیاں نے، کہندیاں کی نے نا سورج نال تشبیہ دیندیاں نے، کہندیاں نے سورج دیاں لشکاں مارے چہرہ میرے ویر دا، سبحان اللہ، گل نہیں بڑی تسی بھی آکھو کہ مولانا میں جوڑیا ہے نا، لیکن گل نہیں بڑی ہے نا۔ استاد جی فرماندے ہیں پھر میرا ذہن پلٹیا تے میں آکھیا جناب سورج نو بھی مات کردا چہرہ میرے ویر دا، ہاں جی سورج نو بھی مات کردا چہرہ میرے ویر دا، سورج دی کی اوقات ہے جو میرے محمد دے چہرے دا مقابلہ کرے، پھر اس واسطے کیوں نہ دے چلے جائیے سورج نو مات کردا چہرہ میرے ویر دا، کوئی نہ سانی دسدا کوئی نہ سانی دسدا میرے بدر منیر دا، والضحیٰ چہرہ بہنوں میرا اے ویر جے مینو عطایا ویرا میرے رب قدیر جے۔ حضرت شیما اس طرح بھی تے اپنے خیالات دا اظہار کر دیا ہون گیاں نا، کہندیاں نے جناب میرا اے ویر مینو، جناب شیما کی کہندیاں نے شیما اے کہندی ویرے مل نہیں لب دے، شیما اے کہندی ویرے مل نہیں لب دے، مینو جو ویر ملیا اے فضل نے رب دے، سبحان اللہ، اسیاں نے شیما اللہ نے ویریاں والیاں دکاناں تے بنائیاں ہی نہیں جتوں اللہ ویرے مل مل جاننا، مگر جناب کوئی کاڑا کلوجا ویرا کاڑا کلوٹا ویرا دکاناں تے اٹھاں تو نہیں ملدا، لیکن شیما اللہ نے تے تیرے ویرے نو شاناں انوکھیاں تا فرمائیاں نے، اے ہو جہ ویر کدھروں جناب مل ملن لگیا ہے نا، پھر اس طرح کیوں نہ کیے جناب شیما اے کہندی ویرے مل نہیں لب دے، اے مینو جو ویر ملیا اے فضل نے رب دے، دولت خدائی لبی نظراں ویرے تے پا کے دیندی سلوری شیما جھولا جھلا کے۔ ہن حضرت شیما اپنی سہیلیاں نو مخاطب کر کے کہندیاں نے نا، کہندیاں نے جناب میرا اے ویر بہنوں اللہ اکبر اللہ اللہ، کہندیاں نے والضحیٰ چہرہ بہنوں میرا اے ویر جے مینو عطایا ویرا میرے رب قدیر جے، لیکن اسی جناب ہن حضرت شیما تے نہیں نا، ہن اسی جناب اس طرح اپنے خیالات دا اظہار کرنے ہیں، اسی آنے نبی محمد لوکو صلی اللہ علیہ وسلم، نبی محمد صلی اللہ علیہ وسلم، نبی محمد لوکو ساڈا اے ویر جے سانو عطایا ساڈے رب قدیر جے، پائیاں نے دھما کاری محمد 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 کہلا کے، لائیاں نے جڑیاں کاری ہمیں جناب روزہ نماز قرآن سنا کے دیندی سلوری شیما جھولا جھلا کے، یا ربی اب کے لانا محمد فرما کے، آخری مصریں تے بھی ہم کیا نے اسیاں نے میرے اللہ اے جو شیما دی لوری تیرے آن بندیاں تیرے فضلوں ہی جوڑی، ہن کردہ کہ منتاں کاری عرضاں سنا کے، کر لے قبول پھیرا رحمت دا پاکے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا